بی پی چیک کروایا؟ بی پی چیک کروایا؟ بی پی دا نہیں۔ تے بی پی چیک کروا لینے آں نا۔ ماشاءاللہ جی، ڈاکٹر نے نا بہت اچھی خبر دتی ہے۔ بس دعا کریے کہ بارش نہ ہووے، کیونکہ ساڈا تہانوں پتہ چھت دا مسئلہ ہووے۔ اچھی خبر ایہی ہے۔ اج نا دوسرا دن ہے تے عمران دی طبیعت وی خراب ہے تے ولاگ جیہڑا نا ساڈا تھوڑا تھوڑا کر کے بن رہیا تے 2 دن دے وچ ساڈا اک ولاگ بنیا وا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ بجلی دا چولہا اسی چلایا سی کیونکہ لائٹ چلے گئی ہے تے صبح دی لائٹ گئی ہوئی ہے تے ہن آئے گی شام ٹائم یا دوپہر ٹائم آئے گی۔ تے اس کر کے ہن لکڑاں جیہڑیاں اسی اتھے بالیاں وا تے ٹھنڈی ہوا چلدی ہے۔ اگ بڑی مشکل نال اسی نا بالی ہے۔ ہن نا دوپہر ٹائم لائٹ آئے گی تے ہوا دیکھو کداں چلے گی۔ ماشاءاللہ جی، چائے نوں وی ابالا آ گیا۔ سب توں پہلے اسی نا چائے رکھی دی ہے، فیر ساڈے پراٹھے تیار ہوندے آ۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ جی اج میں کداں پراٹھے بنائے گھی والے، ایہہ تسی جی چیک کر کے دسنے آ، کمنٹ کرنا میرے بارے تاکہ مینوں خوشی ہووے کہ میں روٹی اچھی بنانا واں۔ ایہہ سارا کچھ پردیس دا جی سکھیا ہویا۔ اوہدے وچ نوالے نال ہلا دے۔ ہلائی، ہلائی، دوویں ہلا دے۔ اک امی دی ہے جی تے اک میری ہے۔ مقدس تاں کھانا نہیں سالن۔ مقدس کدے نال، ددھ نال کھانی، چائے نال؟ ددھ نال۔ گڈ ہو گیا۔ ماشاءاللہ، صبح صبح امی سرمہ تسی پا لیا؟ ہاں۔ گڈ ہو گیا۔ ہاں جی، رپورٹ چک لئی؟ ہاں۔ دوئی رپورٹ جیہڑی کل لے کے آیا۔ ہاں جی، چک لئی۔ الحمدللہ جی، ناشتہ جیہڑا نا کر کے تے ہٹے سی تے نال ہی جدوں ناشتہ کر رہے سی اودوں کنی وی ڈگی، بدل بہت سیگے۔ تے ہن جیہڑی نا ماشاءاللہ دھپ وی نکل آئی ہے تے بس ایداں دھپ نکلی رہوے، بارش نہ آوے۔ ہن جی جلدی نال چلدے آں ہاسپٹل تے جا کے رپورٹاں جیہڑیاں نا اوہ چیک کروا کے آنے آں۔ ماشاءاللہ جی، اج لگدا ہے ٹائم نال فری کر دتا ڈاکٹر نے۔ اج تے بہت جلدی نہیں بھیج دتا ڈاکٹر نے۔ دو تن لوگ بیٹھے۔ بی پی چیک کروایا؟ بی پی چیک کروایا؟ بی پی دا نہیں۔ تے بی پی چیک کروا لینے آں نا، آئے تے ہیگے آ۔ ماشاءاللہ جی، ڈاکٹر نے نا بہت اچھی خبر دتی ہے اور نا گھر وی ٹائم نال اسی پہنچ گئے ہاں تے فیر وی بدل دوبارہ ہو گئے آ تے کوئی پتہ نہیں بارشاں دا۔ بس دعا کریے کہ بارش نہ ہووے، کیونکہ ساڈا تہانوں پتہ چھت دا مسئلہ ہووے۔ اچھی خبر ایہی ہے کہ رپورٹ اوہنے چیک کیتی ہے، رپورٹ ڈاکٹر نے کہیا کہ بالکل ٹھیک ہے، کوئی مسئلہ مسائل نہیں ہیگا۔ تے فیر میں پچھیا میں کہ خارش کیوں ہوندی، جلن کیوں ہوندی ہے تے ہتھاں چ سیک نکلن لگ جاندا، کیونکہ سردی دے وچ نا ایداں دا ہوندا وا، کدی خشک ہو گئے تے نا کدی گرم، کدی ٹھنڈا ہو گیا ہتھ، تے اس طریقے نال فیر خارش شروع ہو جاندی ہے۔ اوہناں نے ایہی دسیا کہ پانی، زیادہ توں زیادہ پانی پیو، کیونکہ سردیاں چ پانی گھٹ پیتا جاندا نا، اس لئی خشکی دی وجہ توں خارش ہوندی ہے۔ تے نالے ویسلین لگانی بس۔ لو جی یوٹیوب فیملی، میری مقدس جیہڑی ہن طبیعت ہے نا، پتہ ہے زکام ہے۔ دماغ وی جم جاندا، اکھاں وی جم جاندیاں۔ میری اکھاں درد کر رہیاں، گلا، سر درد، جسم درد، یعنی کہ میرا کوئی ہلن نوں دل نہیں کر رہیا۔ تن چار۔ طبیعت اینی کو آوازار، میں اپنے آپ توں آوازار ہویا پیا، تنگ ہویا پیا۔ ولاگ وی میرا خیال ہے ہن کہ آپاں ایتھے بند کرنا پینا۔ جے بن گیا تاں بن گیا، نہیں تاں انشاءاللہ اک ناگا پا دیاں گے۔ صبح نوں۔ ہاں۔ تے میرا بسترا وچھا دے اندر تے میں لیٹ جاواں، ٹھنڈ جیہی لگ رہی ہے۔ اک میں گل کراں کہ نا جدے نزلہ زکام ہوندا نا، گھر چ نا ساریاں نوں واری لیندا ہوندا، جنے گھر دے۔ ہاں، پہلے مقدس نوں ہویا، فیر امی نوں، ہن فیر مینوں۔ مینوں تاں بہت ہی عجیب طریقے نال ہو گیا۔ بس تہاڈے توں بعد اینڈ ہو جانی، ختم۔ ہاں، اینڈ کیویں ہو جانے؟ اپنے نال آنڈھی گوانڈھی وی ہیگے، ہو سکدا ادھر چلا جاوے، لیکن ایہہ ہے کہ اللہ سب نوں بچائے۔ ایندا کوئی پتہ نہیں، گوانڈھی والے چلا جاندا۔ لمبی زندگی دا۔ ماشاءاللہ جی، بازاروں واپسی تے آندے ہوئے نا چیک اپ کرا کے آئے ڈاکٹر کول، تے مالٹے سیگے اینے سوہنے سوہنے مٹھے مالٹے۔ تے عمران، تسی وی مالٹے کھاؤ۔ میں اج زکام ہویا سی نا، تے میں مالٹے کھادے، صحیح ہو گئے سی۔ ہر بندے دی طبیعت اکو جہی نہیں ہوندی۔ اک واری میرے کہن تے تسی کھا کے تے دیکھو۔ نمک میں تہاڈے واسطے لے کے آئی، کالا نمک۔ کہندے کہ نزلہ زکام ہووے یا کھانسی، گلا خراب ہووے نا، تے چھوٹے بچے نوں نا ایہدا مالٹے دا جوس کڈھ کے اک چمچ پلا دو۔ میں تاں تیرے کول ہی سنیا، پتہ نہیں توں کتھوں دیکھیا۔ دیکھیا نا بدل بنے، سورج کدی چھپ جاندا، کدی نکل آندا۔ اچھا، چلو۔ چنگی دھپ نکلی ہوئے نا تاں فیر بندہ بیٹھ کے کھاوے۔ ہن دھپ نکل نہیں رہی، بدل اگے آ جاندے۔ دھپ ایداں ہی اکھ جھمکے کر، دوسرا اکھاں ماردی ہے، کدے نکل آندی، کدے چلی جاندی۔ کیسا؟ مالٹا تاں مٹھا ویسے۔ مزہ ہے نا؟ بہت مٹھا۔ مقدس۔ تسی فیر اٹھ کے آ گئے۔ میں اٹھ کے تاں آیا یار، اک تاں میرے سر نوں بہت زیادہ درد ہے، میں جا کے کوئی پیناڈول لے آواں۔ تے توں مینوں اس طرح کر، چائے بنا دے یار، تاں کوئی جسم سکون ہوئے۔ چائے تے میں بنا دواں، دودھ ہی نہیں ہیگا۔ دودھ نہیں ہیگا؟ دوائی لین جا رہے آں نا، تے نال دودھ وی لیندے آئیے۔ ہائے ہائے، چل میں دودھ لے آنا جا کے۔ فیر چائے بنا دینی۔ چلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں تہاڈا نا اینا راہ تکن ڈئی، اینی دیر آئے او تے تسی۔ اج میرے نال بہت برا ہویا۔ کی ہویا؟ ہویا اس طرح کہ جو دودھ لے کے آ رہیا، موٹر سائیکل دا پٹرول ختم ہو گیا۔ اچھا۔ فیر اوتھوں ایتھے تک ٹر کے آیا۔ طبیعت اینی کو آوازار سی، میں کہندا سی کیویں گھرے پہنچ جاواں۔ رنگیلی نے وی جواب دے دتا۔ رنگیلی نے وی اج بے وفائی کیتی رنگیلی نے۔ ایہہ دودھ پھڑ۔ فیر تے دل بڑا دکھیا۔ بڑا دل دکھیا۔ اک طبیعت دکھی ہوئی ہے، اک جوڑ جوڑ دکھدا پیا، اک دل وی دکھ۔ تسی سمجھاؤنا سی نا، رنگیلی نوں تسی سمجھاؤنا سی نا کہ نا ایداں تنگ نہیں کریدا ہوندا، میری طبیعت خراب، کچھ خیال کر لے وچارے دا۔ چل ہن توں چاہ بنا، ہن توں خیال کر لے، اوہنے نہیں کیتا تاں چاہ بنا لے۔ اچھا ٹھیک ہے۔ آہ دیکھ لو جی، لکڑاں باہر دھپے رکھیاں سی، تحفہ اوداں ہی پیا۔ لے مقدس، لکڑاں شکڑاں میں چلھے چ پا دتیاں۔ ہن ایہنوں جلا کے چاہ بنا لا۔ ٹھیک ہے۔ ہن میری بس ہوئی پئی، یقین کر جا۔ مقدس، ڈاکٹر کول گیا، میں اوہنوں کہیا، میں یار نا میرے سر نوں بہت درد ہے تے مینوں نا کوئی دوائی دے۔ اوہ کہندا کہ یار توں اس طرح کر، پیناڈول کھا، جے ہور دوائی کھائیں گا تے نزلہ زکام فیر تینوں تنگ کرے گا۔ الحمدللہ جی، مقدس دی مہربانی کہ اوہنے مینوں چائے بنا کے دتی ہے جی، تے نال شیر مال پیا سی بند۔ امی ایہنوں دبا روٹی کہندے آ۔ تے مقدس، ہن جیہڑا نا پانی دا گھٹ دے دے نال۔ ٹھیک۔ پہلے پانی پیواں گا تے فیر بند کھاواں گا۔ ٹھیک ہو گیا۔ السلام علیکم امی جان۔ وعلیکم السلام۔ ناشتہ کدھروں آیا پیا؟ تہاڈی طبیعت خراب سی تے بھائی نوں پتہ چلیا تے بھائی نے فیر کھانا ناشتہ دے کے گئے۔ اچھا، تدے میں نا باہروں ناشتہ میں تاں لین نہیں گیا جی، ماشاءاللہ۔ اس لئی تہاڈے اٹھن توں بغیر ہی پہلے ہی نا ناشتہ تیار ہویا۔ لو جی، ساڈا ولاگ جیہڑا ہے کل دا شروع ہویا ہے۔ رات وی اسی کی کھادا سی بھلا؟ رات آپاں شیر مال بند تے چائے۔ ہاں۔ تے جی ہن طبیعت جیہڑی ہے اجے بڑی خراب ہے۔ ساری رات مینوں بخار رہیا، یقین کر مقدس، انج اگ طرح جسم رہیا۔ اللہ شفا دے گا انشاءاللہ۔ امی ایتھے کدے بہہ گئے ہو؟ کھوارے کدے لے جانا؟ امی اوتھے بہو، سراندی ہلے تہاڈی اوہ جگہ ہیگی۔ امی نے گڈی بنائی ہوئی ہے، امی کہندے پتہ نہیں کتھے لے کے جانا۔ آئے ہسن لگے وی قسم اللہ دی سینہ درد کرن لگدا۔ آرام نال امی، آرام نال چائے وی۔ الحمدللہ جی، کل دا سالن ساڈے کول تھوڑا جیہا پیا سی تے ادھر چنے امی نوں دے دینے آں کچھ، باقی اسی لے لینے آں۔ ہاں، میں تاں کوئی نہیں اگلا کھانا۔ چلو، تسی نہ کھاوے، اسی کھا لواں گے۔ توں کھا۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تسی کتھے چلے گئے سی؟ مینوں اوہ دس کے وی نہیں گئے کتے۔ توں سوں گئی سی تے مینوں بھائی قیصر the phone آ گیا کہ یار گل سن، مینوں تیرے نال کم ہیگا۔ فیر اودھر چلا گیا، ضروری کم سی، اوہدے بارے گل کرنی سی اوہناں نے۔ تے سبزی میں لے کے آیا۔ اچھا۔ سبزی میں دال کنے دن ہو گئے؟ نہیں یار، دال نوں دل نہیں کر رہیا، طبیعت بڑی آوازار جیہی ہوئی پئی اے۔ اوہ سبزی نال ہی ٹنگی اے رنگیلی دے، میں لاہ لیاؤنا۔ سبزی کیہڑی لے کے آئے؟ کیہڑی سبزی؟ ایہہ پیاز نیں 1 کلو، ہیں؟ تے ایہہ گاجراں۔ میں کہیا گاجراں تے پیاز بنانی؟ او نہیں، نہیں۔ ہاں۔ آلو، گاجراں، مٹر، ٹھیک اے؟ جی۔ ایہہ تن اک چیزاں مکس کر کے سویرے بنائی اے۔ اج 2 دن ہو گئے سالن نہیں بنایا، تے طبیعت کوئی دل کر رہیا کہ سبزی مکس کھان نوں۔ ٹھیک۔ ٹھیک اے نا؟ اج نا دوسرا دن اے تے عمران دی طبیعت وی خراب اے تے ولاگ جیہڑا نا ساڈا تھوڑا تھوڑا کر کے بن رہیا تے 2 دن دے وچ ساڈا اک ولاگ بنیا وا۔ ولاگ اس واسطے ساڈا جی ریگولر نہیں بن سکیا کہ شاید ایہہ ولاگ ہن ساڈا کل ہی آئے گا، کیونکہ رات اینا مینوں بخار سی، میرا گلے تے سویلنگ ہو گئی، مینوں سانس نہ آوے، میرے کول صحیح طرح بولیا نہ جاوے، جیہڑی وجہ توں جی ولاگ اسی نہیں بنا سکے۔ تے ساڈا گھر وی دیکھو ہر چیز کھلری کھلری پئی، اوداں ہی اسی کوئی صفائی شفائی نہیں کیتی، طبیعت وی انج دی سی۔ تے ہن ولاگ دا اینڈ کردے آں۔ اس دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی بہت زیادہ خیال رکھیے۔ اللہ حافظ اور دعا کریے کہ عمران وی اللہ پاک صحت یاب کرے۔ آمین ثم آمین۔